پرے ہو جا، پرے، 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 پرے۔ آن دے، آن دے، کچھ نہیں ہوندا، آن چھک لا۔ اوہ اگوں ہینڈل سدھا کر منے، ہینڈل سدھا کر۔ ہینڈل نوں کچھ نہیں ہوندا، ہینڈل کو سدھا ہو جائے گا آپے۔ چھکو، چھکو۔ چل۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ اج نا تیجا دن ہو گیا ساڈا آئی فون گیا ہویا، امید آ وی اج شام تک آ جائے گا۔ جدیں ولاگ شروع کرنا، ککڑ نے بانگاں دینی شروع کر دینی آ۔ اک ایہہ ککڑ تے اک ساڈے گوانڈھیاں دا۔ ایہہ دوواں نے نا فیر واری واری نا بانگاں دئی جانیاں وا۔ پیسیاں دا ارینجمنٹ ساڈا ہجے کوئی نہیں ہویا ہیگا، پیسے نا کسے کول پھڑنے پینے آ، کوئی جگاڑ لاواں گے۔ ہن دروازہ کھڑکیا، باہر دیکھدے آں باہر کون آ۔ ساڈے نال جڑے رہو، تہانوں دکھاواں گے اسیں جو جو کچھ کراں گے۔ ولاگ نا تھوڑا مختصر رکھن دی کوشش کراں گے اج وی۔ ککڑ دے کم چیک کر لو۔ ولاگ نا تھوڑا مختصر رکھن دی کوشش کراں گے اج وی، تاں جو نا سانوں ایڈیٹنگ وچ نا مسئلہ نہ آوے۔ بہت اوکھا ہونا پیندا یار۔ السلام علیکم۔ کرا تے کے بیٹھا وی توں؟ توڑنا وا؟ اپنا ہی آ، بیٹھ کے دیکھ لئیے اک وار۔ کی حال آ؟ اللہ دا شکر۔ ہور؟ ایہنوں لے جاؤ یار چک کے کراہ نوں۔ یار اوہ پٹی جدوں میں تینوں دیکھدا نا، مینوں یاد ایہہ دم کرا کے تے رکھیا ہویا میرے دکان تے کہ میرا کم نہ چلے بئی۔ نہیں، ایہہ تاں رکھیا میرا کم زیادہ چلے، لوکاں نوں پتہ لگے۔ وی کم کوئی نہیں کردا، وی کم کوئی نہیں کردا ایہہ، ہیں؟ ایتھے ہی پئیاں رہندیاں۔ گرائنڈر لینا؟ ڈسک ڈھانی کٹائی والی؟ ہاں۔ ہاں جی، پتہ لگیا نا لوکاں نوں وی میں بہت چنگا بندہ۔ چنگا بندہ۔ نہیں۔ جیہڑا کم ساڈا کل شامیں رہ گیا سی نا بجلی دی وجہ توں، اوہ ہن پورا کردے آں۔ منجے میں باہر رکھے ہوئے آ، اک کوٹ رنگ دا ہو وی گیا اوہناں تے۔ باہر موسم بڑا سوہنا بنیا ہویا، تہانوں دکھانا میں۔ صبح دے نا ہلکے ہلکے بدل ہوئے ہوئے آ تے ہلکی ہلکی ہوا وی چلن ڈئی سی۔ ہجے وی درخت ماڑے ماڑے ہلدے پئے آ، ہن تھوڑی رک گئی ہوا۔ آہ پئی ساڈی رنگ والی مشین۔ آہ منجیاں دے نا باہر اک کوٹ میں کر وی دتا۔ اسیں موٹر سائیکل پا وی غلط راہ تے لیا وا، اودھروں ہنیری وی شروع ہو گئی اے۔ پرے ہو جا، پرے، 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 پرے۔ نہر تے چڑھے آئے آں اسیں، بس وقوعے دے نا نیڑے ہی آ ہن، پہنچ چلے آں بس۔ کوئی زندگی چ سدھا کم نہ کرن سی۔ میرے موٹر سائیکل چ پٹرول ہے نہیں سیگا، میں کہیا دلی سڑا لے جاواں۔ عبداللہ، کی ہویا اوئے؟ ہیں؟ ڈگ گیا پاپا دا۔ توں نال سیگا پاپا دے؟ نہ۔ ہاں۔ ایہہ تاں آندا سی۔ توں بعد چ آیا واں۔ آیا تے نہیں تاں اتے بیٹھا ہوندا تے نہر چ پہلاں تاں ایہنوں کڈھنا اوکھا ہویا۔ اوکھا سی۔ کیوں 5 منٹ تاں میں لا تے وچ نکلدے نیں۔ ایہنے 5 آخر چنگا بھلا بالن ڈگ گیا اتے تیرے۔ تے میرے نکلدے نکلدے ایتھے آصف پھسیا سی، ایہنے وی 2 منٹ لگ گئے۔ ایہہ نیانا پتہ نہیں جانوں کتھے پہنچ جاندا۔ بریک we ٹٹ گئی اے، بریک we ٹٹ گئی اے، بریک we ٹٹ گئی اے۔ اصل چ ایکسل ٹٹیا ایہدا۔ اچھا، اسیں تے نا اپنے گھر بیٹھے سی آرام نال۔ ادریس حالانکہ میرے کولوں آیا اوتھوں، ایہنے دسیا نہیں وی لوڈر الٹ گیا اوہدا۔ بعد چ مینوں پتہ لگیا، فیر میں وی آ گیا ادریس والا موٹر سائیکل لے کے۔ میں کہیا دیکھاں وی کی ہویا۔ اوہ ایکسل ٹٹیا لوڈر دا تے لوڈر جیہڑا نا کلٹی ہو گیا نہر چ، بندے مساں بچے آ۔ ہاں ہاں۔ چلو، چلو۔ اک منٹ، ایتھے ہارن آوے پیا وزن۔ آن دے، آن دے، کچھ نہیں ہوندا، آن چھک لا۔ اوہ اگوں ہینڈل سدھا کر منے، ہینڈل سدھا کر۔ ہینڈل نوں کچھ نہیں ہوندا، ہینڈل کو سدھا ہو جائے گا آپے۔ چھکو، چھکو۔ چل۔ آ گیا، چل۔ دیکھیں واشی۔ میں تے کہنا۔ کتے کنڈے بھندا واں۔ کتے بیرنگ شیرنگ خارش۔ اک ٹول تے سامان نہیں گیا سی، اسیں ایہہ۔ دھیان نال چک لا سارا اکٹھا کر کے۔ جی بھائی، ایتھے ہی رکھو، چلو۔ ٹارچ وی رکھی وچ۔ چل، چلدی اے ایہہ؟ استاد پہنچ گیا۔ بچ بچا ہو گیا، پر فانے دے ویاہ دا بالن رڑھ گیا تک۔ فانے، ہن توں نا برات رہن دئیں، ٹھیک آ؟ کلا ولیمہ کر دئیں۔ بالن رہ اینا گیا پچھے۔ بالن تاں تیری دعا جدی لوڈر اک ہور پیا پچھے۔ بس لیائیں جا کے اوہ وی کسے دن۔ ایکسل تیرا دیکھیا میں، ٹٹیا ہویا سی پہلاں ہی ادھا سارا تاں اوہ۔ ہیں؟ ادھا سارا ایکسل پہلاں ٹٹیا سیگا۔ رہ گئی ہن وچ۔ ہلے رکھ۔ سامان تے بتھیرا پیا ہونا، تھلے تک چلا گیا۔ اوہ دیکھیں قابلے کنے پئے وچ۔ اک آہ پیا۔ ایدھر وی پئے۔ توں ہوندا نا تے توں ایتھے کلے آ جاندا۔ ایہنے نکلنا اتوں پا کے۔ فن تہاڈا اصل پتریر ہن آیا۔ زیادہ نئیں دیر لا تی یار۔ لیٹ ہو گیا۔ چودھری صاحب صحیح ہونا میرے بھرا دے۔ توں آکھ سنڈیا ایتھے بئی اگے اوہ نقصان ہو گیا اوہناں دا۔ رانا طارق تے چلیا سی اج۔ اس توں بعد بھائی فرحان ہوناں دی ہیگی شادی اگلے مہینے۔ شکر اللہ۔ لوڈر کلٹی ہویا۔ اوہدا بالن لین گئے سیگے تے کلٹی ہو گیا۔ ہاں، توں وی نال سیگا؟ ہاں۔ اوہ تاں دیکھیا، اگے دکھایا ویڈیو یار۔ لگے پئے ہن مستری اوتھے۔ اودھروں لیا، اودھروں اگیوں لیا۔ اچھا، آہ تنویرا وا، میں کیہا کتے دوجا تنویرا آندا پیا وا۔ میں کیہا رج گیا ایویں جے دوآ تنویرا آندا پیا تاں۔ آہ ساری سائیڈ جیہڑی نا والی ٹٹی ہوئی سی پہلوں دی، صرف اینی جگہ جڑی ہوئی سی۔ آہ جگہ جڑی ہوئی سی صرف۔ آہ کڈھ لؤ۔ چلن واسطے ہن ہور لوڈر منگایا وا، ایہتے لد کے نا گھر لے کے جاواں گے۔ اوہدا ایکسل ہجے تک نکلیا کوئی نئیں ہیگا۔ پچھے ہو جا، تیرے پنج لگ جانے آ۔ ایکسل تے ہلیا وی نئیں ہجے اپنی جگہ توں۔ بوتلاں دو پھڑ لے آئے اوئے۔ سچ چھینی بچے نا ایہہ۔ ایہہ نویں چھینی آ تے کسے نہ کسے کم تے آئے گی۔ الحمدللہ جی، فٹ ہو گیا ایکسل دوجا نواں۔ بس 5-10 منٹ ہور آ تے گڈی ریڈی۔ آشی، ہن واپس جانا؟ جی۔ آصف؟ او آصف۔ ہاں۔ واپس جانا ہن روڈ ای؟ ہاں۔ ہور بالن لے کے آئیں گا؟ دنے چل جی، تیرا کیہڑا پتہ کدوں اٹھا دے۔ ٹھیک اے۔ فانے، تیرا ویاہ بھارا پین ڈیا وا۔ زبیر دا بھتیجا توں کہ۔ سنا چا، کداں ہویا سیگا؟ پہلاں وی لوڈر لے کے آیا، اوہ نہر دے نال مثلاً الٹ گیا۔ اچھا۔ ایکسل ٹٹیا۔ اچھا۔ تے ہن اوہ دوسرے لوڈر چ بالن لوڈ کیتا۔ تے اوہدے بعد ہن اپنا ٹھیک کر کے تے فیر دوسرا پھیرا لے کے آواں گے۔ دوجے پھیرا لے کے آؤ گے؟ ہاں۔ تے تسیں جاؤ گھر نوں۔ اسیں چل جانا ہن۔ ہاں۔ بالن فری تے لبھن ڈیا سو کتے؟ نئیں، نئیں۔ ہاں، کی ریٹ آ؟ ریٹ ہے 700 روپے من لیا سی ہویا۔ صحیح اے ریٹ تاں ہے نا۔ ہاں۔ پنڈ چ ریٹ زیادہ ایتھے تاں۔ پنڈ چ 800-900 روپیہ۔ اوہ ڈنڈا وا۔ ڈنڈا، پتلا وا ڈنڈا۔ ایہہ لکڑاں نیں۔ لکڑ، ہاں۔ ککر دے۔ اما مکس آ۔ لوڈر دا نا بس ٹائر جیہڑا نا فٹ ہو چلا سیگا، ہن لوڈر نا دوبارہ روڈ ای لے کے چلے سیگے۔ اوہناں نے اصل چ نا کل نوں اک پھیرا ہور لانا سی بالن دا، اوہ کہندے اسیں جا کے نا ہن اوہ پھیرا فیر چک لیائیے۔ اگے جدوں لوڈر الٹیا نا تے آشی دا یار چاچا اتے بیٹھا ہویا سیگا، جدوں الٹیا لوڈر تے بالن جیہڑا اوہدے اتے گر گیا تے آپ آ گیا تھلے بالن تے، اوہ اودھروں نہر دے وچ تے وی سر تھلے سیگا تے اتے بالن سی اوہدے۔ بڑا اوکھا تھلوں نکلیا اوہدے تے بالن جیہڑا نا ادھا کو بالن رڑھ گیا نہر دے وچ، اوہ سارا فیر نا وچ وڑ کے اکٹھا کیتا۔ حالانکہ اس جگہ توں نا نہر وی واہوا ڈونگھی آ، بندے توں نا تقریباً پانی جیہڑا نا تار ای ہو جاندا۔ لاگے جیہڑے فیر ڈیرے والے سیگے، اوہ فیر نال نول آئے، اوہناں نے آ کے نا کڈھایا۔ اسیں تے واہوا تقریباً ادھا گھنٹہ نا سانوں لگ گیا سی اوتھے تائیں جاندے جاندے۔ سانوں پتہ لگیا، مڑ کے اسیں گئے آں تے فیر جا کے نا اسیں سانبھیا اوہناں نوں۔ جتھے ڈگے نا ایہہ، اوتھے نا سائیڈ تے نا کنڈے دبے ہوئے سی نہر دے، وی لوکی نا وچ ڈنگر وغیرہ جیہڑا نہر دے وچ نہ واڑن، تاں کر کے۔ اوہ کنڈے وی کوئی ایہناں دے نا لگے آ اوتھے۔ 2 کو مہینے پہلاں نا ساڈے گوانڈھی وی اوتھے ڈگے سی ایسے جگہ دے اتے، ایہناں دے نا کنڈے کافی لگ گئے سی موٹر سائیکل دے سمیت۔ ایہہ نا موٹر سائیکل سمیت ڈگ گئے سیگے بالکل سیم جگہ دے اتے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی، امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ ساڈا آئی فون اج کوئی نئیں ہیگا، اج فون کیتا سی، اوہ کہندا ہن کل نوں ملے گا۔